اسا حیدر پیر علی منیا جد بات بلندے مولا یا علی علی جیو مولا علی دے منن والے آباد رہو بستے رہو بھر بھر کے جا میں الفت حیدر پیا کرو مشکل پڑے تو نام علی کا لیا کرو اگر چاہتے ہو کہ خلد میں ملے اونچا مقام پھر مولا کے دشمنوں پہ تبرہ یا علی یا علی پھر بھی نعرہ حیدری یا علی یا علی یا علی یا علی نزدیک مولا امیر کائنات مولا علی اکبر بادشاہ دے ڈاڑے دی آمد دی ربائی کا پڑھتا نزدیک کعبے دے باو برکت آئے قدم حیدر دی مارے در بند دے کہ رک گئی ہویا قدرتا ارشاد اللہ پہ فرمے دے جبرائیل کو ہن بن جبرائیل لو تو جلدی کار پیا آدھا ہے استارے سارے گھر کوئی حیدر نتیا منائے جا کتھ کا بے دیٹھا یا علی یا علی یا علی یا علی صلوات سارے پڑھو چاہو محمد والے محمد دی ذات اسا حیدر حیدر کرنا ہے ساری زندگی دا سرمایا اسا مولا علی بادشاہ دے منن والے یکا نعرے بھی مریں دے ہیں مولا دے دشمن تے تبرہ بھی کریں دے ہیں اسا حیدر حیدر کرنا ہے ساری زندگی دا سرمایا ادھا ذکر عبادت واجب ہے خود پاک نبی فرمایا یا علی یا علی ویلا دیو یا نہ دیو نعرہ تے مارو کم از کم یا علی اسا حیدر حیدر کرنا ہے ساری زندگی دا سرمایا ادھا ذکر عبادت واجب ہے خود پاک نبی فرما بھامے حاجی تے الحاج ہوئے بھامے سر تے قلبی تاج ہوئے شداد فرعون برود وگو بھامے کل دریامت راج ہوئے انکار کرے جرا حیدر دا او تخم حرام دا جایا ہے یا علی یا علی یا علی تاک دے ویچ بوہا لگ جائے آن سوما بندہ سوما لگ جائے ہو میرے پیر علی دا دشمن دولو شادہ چوہا لگ جائے نعرہ حیدری یا علی بابا بسم اللہ الرحمن الرحیم جندل پہاڑ تہتے ہیں نادے علی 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 مستل میری تو ہر طلب میرا مولا مستل تو شاہ علی نام علی تا سنتے ہیں بڑے دور سے میری تستی تو بھر دو محمد سنور سے رب صلی اللہ محمد والے محمد سارے امین تھائے مالک اللہ سکتا حسین پاس چاہتے سونے پوتر علی اکبر دیا مردہ مالک اللہ آج دا جشن پاک تبول فرما انہا سارے ملندے دا توڑا یا تبول فرما جتنی مومن موالی پریشان دور فرما
سجاد حسین تو بھراوے نال پترے نال مالک اللہ یہ تو تئیں دا محتاج نہ فرما انہیں دے جتری بزرگ طور دربار میں بادشاہ تار بلال بھی سندن نصیب فرما آج دی رات دا واسطی تئیں دا محتاج نہ فرما سری تبتی تبول فرما عبادت تو سدو لے جنا امام زمانہ دا ہونے ظہور فرما زیارت تابر بلا دعا دی تبولیت واسطے بلند تر صلوات نعرہ تکبیر